سانو عمران تے او دے کتے ملے آندے نے مولویو تو انو پتہ نہیں ہے ان پڑھ لوگو اور مسجد تے بیٹھے ہو تو انو گھر لب جاندیاں نے تو انو ٹکر پانی لگ جاندے تو انو نہیں پتہ بے وقوف مولوی ان پڑھو تو انو کی پتہ کہ معیشت تجارت کی ہے سیاست کی ہے اساں کہ پہلی بات تے وے خان صاحب سانو ادراک ہے ان پڑھا اسی ان پڑھا اللہ دا شکر ہے ان پڑھا لیکن اس پاکستان 20 کروڑ فیس لین والے پڑھے لکھے وکیل چودھری اعتزاز احسن نو سورت کوثر نہیں آئی ان پڑھ میاں ایف آئی اے دے سابق ڈائریکٹر تے فارم کوالیفائیڈ عبد الرحمن ملک وزیر داخلہ 7 باری کوشش کیتی ہے کل ہو اللہ نہیں پڑھ سکیا ان پڑھ میاں او میرے ملک دے پی آئی اے دے پائلٹ دی ڈگری جالی ہے ان پڑھ میاں پارلیمنٹ اچ ہر تریجا بندہ ڈگری جالی تے جاہلے ان پڑھ میاں لاہور دے بڑے ہاسپٹل دے ڈپٹی ایم ایس دی ڈگری جالی ہے ان پڑھ میاں موجودہ وزیر بیچارہ آخر ہے 32 تاریخ نو فیصلہ کرانگے ان پڑھ موڑ بھی میاں میرے کپتان کمینے نو خاتم النبیین لفظ نہیں آندے ان پڑھ میاں لیکن اللہ تیرا شکر ہے اپنے ابے نو غسل بھی میں دیتا ہے اور جنازہ بھی میں آپ پڑھ تھوڑا جے ہو رولی بولو او تعلیم ساڑھے کل کوئی نہیں اللہ اس تو بچاوے جیتے بہن دا حیاء مک جائے دی دا حیاء مک جائے پڑوسیاں دا حیاء مک جائے جیتے بندہ 5-7 بالان دی ماں نو کسے دے گھرو جناب طلاق دلوا کے بغیر عدت تو اپنے گھر لے آوے او اللہ منو اس تعلیم تو پناہ دے وے او مرے اچھی بول ایو جا علم تو اللہ سانو بچائی رکھے اللہ علم ایو جا دے وے کہ ابا مرے ہو چودھری ہو ملکو زمیدارو دنیا دا بدنصیب بابا ہوئے جڑا مرے تے پتر نو جداد دے کے جائے تے غسل دا طریقہ نہ دس کے جائے اور دنیا دا بدنصیب بڑھا ہوئے جڑا مر جائے تے پتر نو جنازہ نہ آندا ہوئے انجینئر ہوئے ڈاکٹر ہوئے پائلٹ ہوئے جج ہوئے تے پتر منہ چاہ کے تک کے ہن جنازہ کون پڑھائے ہن میرے پیو نو غسل کون دے وے شکر ادا کر جداد انہوں بعد دے محمد پاک دا دین اپنے بچے نو پہلے